السلام علیکم جی، کی حال اے پیارو؟ میں تہاڈا اپنا عابد ضیاء تے تسیں ساڈے نال ایس ویلے جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے نال۔ اج اسیں اک ڈیرے تے آئے آں تے تہانوں وکھانے آں کہ پنڈاں دا ماحول کیویں دا ہوندا اے اور پنڈ the life جیہڑی اے اوہ کنی ودھیا اے۔ تے آؤ رل کے ایس نظارے نوں ویکھنے آں۔ میں ایتھوں گزر رہیا ساں تے مینوں آہ بہت ودھیا لگیا۔ میرا دل کیتا کہ میں رک کے ویڈیو بناواں اور تہاڈے نال سانجھی کراں۔ لو جی، ایہہ ٹیوب ویل چل رہیا اے اور ایہدی آواز جیہڑی اے اوہ کناں نوں بڑی سوہنی لگدی پئی اے۔ ٹیوب ویل دیکھو تسیں، ایہہ واہ جی واہ، کنا صاف تے شفاف پانی اے۔ تے آئے ہائے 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 یار، چھوٹا جیہا ڈیرا، آہ دو منجیاں ڈاہیاں نیں، ہے نا، تے نال جیہڑا اے اک آہ منجی ڈاہی اے چھاں تے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات اے۔ مینوں بہت ودھیا لگیا۔ میں تہانوں ایتھوں نظارہ دکھانا ایہدا کہ ایہہ ویکھو، آہ فل نظارہ، آئے ہائے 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 ہائے۔ آہ چھاں ویکھو جی، چھاں درختاں دی، کیا بات اے۔ ایہہ نظارے کتے ہور لبھ سکدے نیں بھلا؟ میں کہنا ویریو، دنیا چ جنت اے، دنیا دے وچ جنت اے۔ پنڈ دی جیہڑی زندگی اے، آہ دنیا چ جنت اے۔ لو جی، آہ ہن جناب اگے ایتھے ہن بجائی کرنی۔ کچھ لوک آلو دی بجائی کردے پئے نیں۔ آہ جھونا ہن اصل چ ایہناں نے وڈھیا اے تے اوس توں بعد جھونے دے وی حالات کہندے بس ایتکی ایویں دے ای نیں۔ زمینداراں دے نال، وچاریاں دے نال نا بڑے معاملات خراب ہوئے نیں۔ آؤ تہانوں تھوڑا جیہا ہور ٹر پھر کے وکھانے کہ اگے کی کی اے تے کیویں کیویں۔ ہاں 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 ہاں۔ لو جی، کنا صاف پانی اے، تہانوں اپنا جیہڑا اے اوہ چہرہ وچ نظر آندا اے۔ تسیں ایہہ پانی پی سکدے ہو، پین والا پانی اے۔ آؤ تہانوں اگے وکھانے آں کہ ہن ظاہر اے اگے اگلی فصل دی کاشت واسطے زمین نوں پانی پونی لانا اے۔ بہت ساری جگہ تے زمیندار کولے وچارے کول ٹائم ایداں ای ہوندا اے فیر، ہے نا، ٹائم پورا سورج ای ہوندا اے اج کل۔ ایدھر وی ایہناں نے جھونے دی کٹائی کیتی اے۔ اگے مکی لگی اے، تہانوں مکی وکھانے آں۔ ایہہ مکی کدھر گئی وی اے؟ ایہہ اوہ لگے نیں مزدور وچارے نیں تے اوہ لدن ڈئے نیں ایہہ جھونا۔ آہ فیر چھنڈیا جائے گا تے اوس توں بعد فیر اگلی فصل دی تیاری۔ واہ جی واہ۔ آہ ایدھر وی، آہ دیکھو ذرا نظارہ، ایدھر وی ایداں ای نا بھریاں اتے لدن ڈئے نیں۔ آہ پرالی اے، پرالی اصل چ لے کے جا رہے نیں۔ جھونے دی چھنڈائی ہو گئی اے۔ لو جی پیاریو، آؤ اک واری فیر ذرا آپاں جا کے ٹیوب ویل تے ہتھ مونہہ دھونے آں۔ مینوں ودھیا اینا لگیا کہ میرا دل کر رہیا کہ ایس پانی دے وچ نا، حالانکہ موسم چینج ہو چکیا اے، تھوڑا جیہا نہا لینا چاہیدا بندے نوں۔ پنجاب تے پنجابی دے نال جڑیاں ہوئیاں چیزاں تہانوں ایس چینل تے ویکھن نوں ملدیاں نیں تے میری کوشش ہوندی اے کہ اسیں زیادہ توں زیادہ پنجاب دی رہتل، پنجاب دے وسیب دے بارے اسیں گل بات کر سکیے، کیوں جے اسیں دور ہوندے جاندے آں پنجاب توں، پنجابی توں، تے ایس واسطے سانوں دور نہیں ہونا چاہیدا۔ کجھ چیزاں میں تہاڈے نال سانجھیاں کرنا چاہواں گا۔ اسیں جیہڑا نا اوہ اینا ہو گئے آں کہ اسیں اپنے آپ نوں ماڈرن کرن دے چکراں چ نا اسیں بہت زیادہ دور چلے گئے آں پنجاب توں، اسیں اپنی رہتل توں، اسیں اپنے وسیب توں۔ ماڈرن ہونا ماڑی گل نہیں اے، بہت ودھیا گل اے، پر سانوں جیہڑا اے اوہ اپنی اصل نوں نہیں بھلنا چاہیدا۔ جے اسیں اپنی ہوند بھل جاواں گے، جے اسیں اپنی اصل بھل جاواں گے، فیر ساڈی کدھرے وی عزت نہیں ہوئے گی۔ آہ گل ذہن چ رکھنا۔ بہت سارے لوک آہ سمجھدے نیں کہ شاید اسیں ماڈرن ہو گئے تے شاید اسیں پڑھے لکھے کنسیڈر کیتے جاواں گے۔ ایسی گل نہیں اے۔ اپنی بولی دے اتے اپنا، اگر کوئی کسے نوں کہندا نا کہ پینڈو، اوہ تے یار فخر والی گل اے۔ میں تے فخر نال کہنا کہ ہاں بئی پینڈو آں۔ تے آہ تے کوئی ماڑی گل ہے ای نہیں۔ لوک ساڈے ایتھے پینڈو کہن تے شرم محسوس کردے نیں، کتے مال چ جاندے نیں۔ تے کوئی نہیں، ٹرینڈ دوبارہ توں آ رہیا اے۔ تے آہ ایسا ٹرینڈ اے، ایہنے ہن جانا نہیں۔ میں تہانوں دسدا، اوہ دلجیت نہیں کہندا پنجابی آ گئے اوئے، تے پنجابی ہن آ گئے نیں تے چھا جان گے پنجابی۔ اپنی ہوند دے اتے مان کرنا شروع کرتا ساڈی اگلی پیڑھی نے، نوجوان نسل نے۔ تے آہ بہت ودھیا گل اے ساڈے واسطے۔ تسیں وی اپنی ہوند تے مان کریا کرو۔ تے امید کرنے آں اج دی گل بات تہانوں پسند آئی ہوئے گی، اج the view تہانوں پسند آیا ہوئے گا۔ جے ودھیا لگیا تے چینل نوں سبسکرائب کر لو تے لائک انگوٹھا وی لا دیو ایہہ کر کے۔ بہت شکریہ جی، جیوندے وسدے رہو۔ جے ساہواں دی تند جڑی رہی تے سوہنے سائیں نے مہلت دتی تے فیر اگلے کسے ولاگ چ حاضر ہوواں گے۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔